پشڑا سرد حدیثنا پسلگو دے محراب وینو سرد جماعتنا پسلگو دے رخل پڑ مخی پروتا کتابنا پسلگو دے خالش والرات پاتے ٹول درسنا پسلگو دے یدا وقت انقلاب غاڑی دا بلال دخل ازانا پوینو کی لطفت قرآن ناری کڑی دا عثمان ملعون آسیہ میں گستاخی کڑی دا جانانا اے ربا ابو جہل و پیمال اے ربا ابو جہل رات جوڑ لہو کمرانا و پیمال یک عزت دا محمد رسول اللہ تچیرت یہ عمرہ یہ زبادی سبا صدق اکبر خلق خبر کا راوخ یوزلی بیا آغاری یاد پیغمبر کا یا رب راجوندہ یواری بیا علی حیدر کا پیدا برت خالد ابن ولدہ غندر پر کا وراد رما محمد بن قاسم دیوار دا امت محمد نروان پبلالار دا راد رما محمد بن قاسم دیوار دا ورزبا دی سبا صدق اکبر خلق خبر کا راویخ یوزل بیا آغار یار دا پیغمبر کا یا رب راجوندہ یواری بیا علی حیدر کا پیدا ورطا خالد ابن ولید غند رہبر کا وراد رما محمد بن قاسم دیوار دا امت محمد درنا روان پبللار دا سلطان صلاح الدین ایوبستا پو انتظار دا خفا پا مدینے کے دبی بی فاطمے پلار دا وظالمہ کڑد والے ٹٹسترگے عائشہ تچیرت یہ عمرہ چکن طرف تفورم دا حالات استرگی سریدی روانی ہر ورس دا علیمان و جنازی دی منگولی دا اغیار دا عالم پوی نسریدی ظالم دا قرآن او دا حدیث دا کسنی دی یا مال یا رب سرو گلو دی ننلو بکڑی زاغان یا رب پسرونو مولار دی ظالمان محبوب چرتا یوسم دا شہید گریوان شہید سمیع الحق